سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسیں ویکھ رہے ہو جاگ پنجابی چینل تے میں تہاڈا مزبان شبیر جی۔ انگ رنگ ویلے دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہاں۔ تے اج اسیں جیہڑی ویلے دی گل ہے، اوہ ہے ودھدی ہوئی مہنگائی، بلاں دے وچ جیہڑا ہے ان رکیا جیہڑا ہے اضافہ، اسے طرح جیہڑے ہور پانی اور گیس دی جیہڑیاں قیمتاں نیں، اوہناں دے وچ وی اضافہ جیہڑا ہے، وادھا، اوہ رکن دے وچ جیہڑا ہے اوہ نہیں آ رہیا۔ اور جیہڑے لوک نیں اوہ اینے تنگ ہو گئے نیں کہ اوہ ہن جیہڑا ہے سڑکاں دے اتے آن تے مجبور ہو گئے نیں۔ سجنو تے مترو، ایہہ جیہڑا معاملہ ہے مہنگائی دا، ایہہ کوئی اج دا معاملہ نہیں ہے۔ ایہہ کوئی ایہہ نہیں کہ ایہہ کوئی راتوں رات جیہڑا ہے ایہہ مسئلہ جیہڑا نا ایہہ پیدا ہو گیا ہے۔ ہر مسئلہ جیہڑا ہوندا ہے نا، اس دا کوئی نہ کوئی کارن ہوندا ہے۔ ہر ہونی جیہڑی ہوندی ہے، اس دا کوئی نہ کوئی سبب ہوندا ہے۔ تو جد تک اوہدے جیہڑے سبب نیں، اس دے جیہڑے کاز نیں، اوہ اپنا نہ لبھے جان، اور اونی دیر تک جیہڑا ہے اوہ معاملہ جیہڑا ہے اوہ سلجھ نہیں سکدا، اوہ جیہڑا مسئلہ ہے اوہ حل جیہڑا ہے اوہ نہیں ہو سکدا۔ تے ایتھے جیہڑے لوک ترقی پسند سن، جیہڑے لوک انقلابی سن، اوہ لوکاں نوں پوند وچ ہی پاکستان بنن دے ویلے توں ہی ایہہ گل سمجھاندے آ رہے سن کہ تہاڈے سراں دے اتے جیہڑا ہے اجیہے حاکم نیں جنہاں دا تہاڈی سدھار دے نال، تہاڈی زندگی دے وچ جیہڑیاں سہولتاں نیں، اوہناں دے نال کوئی سیر سانجھ نہیں ہے۔ کیونکہ حکمران جس ویلے پالیسیاں بناندے نیں تے اوہناں دیاں پالیسیاں دے وچوں ایہہ نظر جیہڑا نا اوہ آ جاندا ہے کہ ایہہ جیہڑا ہے ایہہ کیہدے حق دے وچ جیہڑا ہے، ایہہ جیہڑا سٹیٹ جیہڑی ہے، ریاست جیہڑی ہے اور ایہہ پورا حکومتی ڈھانچہ جیہڑا ہے نا اوہ بھگت رہیا ہے۔ تو جس طرح کہ تسیں اک بڑی مشہور نظم سنی اپنا جالب صاحب دی کہ دیپ جس کا محلات ہی میں جلے، چند لوگوں کی خوشیوں کو لے کر چلے، وہ جو سائے میں نفرتوں کے پلے، ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ تو معاملہ ہے، اک پاسے چند لوکاں دیاں خوشیاں نیں، اک پاسے جیہڑی جنتا ہے اوہ ہے۔ تو حکمران پچھلے 76 سالاں توں ہی ایسیاں پالیسیاں بناندے آئے نیں جیہڑیاں کہ چند لوکاں دے عیش و آرام واسطے جیہڑا ہے اوہ رہیاں نیں۔ حکمراناں نے کدی وی اس ملک نوں اپنے پیراں سر جیہڑا نا کھڑا کرن دا یتن نہیں کیتا، کدے وی کمائی دے اپنے وسیلے جیہڑے نیں اوہ نہیں بنائے۔ ہمیشہ ہی ساڈی ریاست نے اپنے آپ نوں جیہڑا ہے عالمی سامراج دے مفادات واسطے جیہڑا ہے اوہ وقف کیتی رکھیا ہے۔ اوہناں دے اشارے دے اتے، اوہناں دے کہن دے اتے جیہڑا ہے ایہہ چلدی رہی ہے۔ اوہناں دے جیہڑے مفادات نیں اوہ پوردی رہی ہے اور اس دے وچوں جیہڑا ہے ایہہ جیہڑی حکمران کلاس ہے، ایہہ اپنا حصہ جیہڑا ہے اوہ وصول کردی رہی ہے۔ سو لہذا ایہہ تسیں آپ سوچو کہ جس ویلے تہاڈا اک گھر ہے، اس گھر دے وچ جے کوئی انکم دا وسیلہ نہ ہووے تے تسیں ادھار چک چک کے کھائی جاؤ، تے فیر اس دا تت کی نکلے گا کہ اک دن اوہ جیہڑا تہاڈا گھر ہے اوہ گروی پے جائے گا تے اک دن فیر جیہڑا ہے اوہ تہاڈا گھر اوہ وک جائے گا، اوہ تہاڈے ہتھوں جیہڑا ہے اوہ نکل جائے گا۔ تو ایہی معاملہ جیہڑا نا ساڈی ریاست جیہڑی ہے اوہ رہیا ہے۔ اس نے پہلے دن توں ہی اپنے آپ نوں جیہڑا ہے اوہ اپنا اک مشقتی دے طور تے جیہڑا ہے اوہ پیش کیتا ہے کہ تسیں ساڈے لائے پورے کرو، اسیں تہاڈے لائے پورے کرنے آں۔ سو اوہناں نے ایتھے پیداواری جیہڑا عمل ہے، پیداواری عمل اوہ ہوندا ہے کہ تسیں ملک دے وچ کوئی انڈسٹری لاندے ہو، تسیں ملک دے وچ اک ایسے پروجیکٹ شروع کردے ہو جیہدے وچوں تہانوں پیسے آندے نیں، تے جیہدے نال فیر زندگی جیہڑی ہے اوہ معاملات جیہڑے نیں اوہ اگے ٹردے نیں۔ ساڈے ایتھے ایہہ پیداواری عمل ودھن دی بجائے دن بدن جیہڑا ہے اوہ گھٹدا رہیا، کیونکہ اسیں ایتھے کوئی سیاسی استحکام جیہڑا ہے اوہ نہیں آن دتا۔ اسیں ایتھے جیہڑا ہے جیہڑی انویسٹمنٹ ہے اوہدے لئی کوئی سازگار ماحول جیہڑا ہے اوہ بنن ہی نہیں دتا۔ اسیں ایتھے لوکاں نوں جیہڑا ہے ہنر سکھایا ہی نہیں۔ اسیں ایسے ادارے ہی نہیں بنائے جیہڑے کہ سانوں جیہڑا ہے اوہ گنونت کرن، سانوں ہنرمند بنان۔ سو لہذا ایہہ سارے دا جیہڑا نتیجہ ہے، اوہ جیہڑے سیانے بندے سن، اوہ کہہ رہے سن کہ ایہہ تباہی دی شکل دے وچ جیہڑا ہے اوہ نکلے گا۔ جس ویلے اوہ بندے ایہہ گلاں کر رہے سن تے اوہناں نوں را the agent کہیا جاندا سی، اوہنوں انڈیا the agent کہیا جاندا سی اور اوہناں نوں ملک دشمن جیہڑا ہے کہیا جاندا سی۔ فیر آخر تے اوہناں نوں مذہب دشمن وی جیہڑا ہے اور دہریہ اور کافر جیہڑا ہے اوہ قرار دے کے سماج دے وچوں اوس نوں جیہڑا ہے چھیکی جان دی جیہڑی پالیسی ہے اوہ ریاست دی رہی ہے۔ لیکن جیہڑا سچ ہوندا ہے اوہ بالآخر سچ ہوندا ہے اور اوہ جیہڑا ہے اوہ آ جاندا ہے۔ اج اوہ جیہڑا سچ ہے اوہ باہر آ گیا ہے۔ اج اوہ ساریاں گلاں باہر آ گئیاں ہیگیاں نیں کہ ایہہ مہنگائی دا جیہڑا کارن ہے، ایہہ کی ہے۔ اوہ جیہڑی حکمران کلاس ہے، خود کہہ رہی ہے کہ ایہہ سارا معاملہ جیہڑا ہے، ایہہ سانوں اس لئی کرنا پے رہیا ہے کہ ایہہ جیہڑیاں پچھلیاں حکومتاں نیں، اوہناں نے کچھ نہیں کیتا۔ ظاہر ہے حکومتاں نے بالکل کچھ نہیں کیتا۔ تے تسیں جناب وکھرے کس طرح ہو گئے ہو؟ تسیں اوہناں توں وکھرے کس طرح ہو؟ کوئی اک ایسی تسیں پالیسی دسو جیہڑی اوہناں توں وکھری ہووے۔ ایسی وکھری پالیسی نہ تہاڈے ذہن دے وچ ہے اور نہ جیہڑا ہے مستقبل دے وچ اس دا کوئی سانوں امکان نظر آ رہیا ہے، کیونکہ جیہڑے حالات نیں اوہ سارے دس رہے نیں۔ حکمران کلاس آپ ہی دس رہی ہے کہ ایہہ I am F کولوں اسیں قرضے لے رہے ہاں اور اینا جیہڑا قرضہ ہے اوہ ساڈے اتے جیہڑا نا اوہ چڑھ گیا ہے اور ایہہ جیہڑا ہے اوہناں دے کہن تے سانوں جیہڑا ہے ایہہ اپنا بل جیہڑے نیں ایہہ ودھانے پے رہے نیں۔ ہن ظاہر ہے کہ اک بندے کول تسیں قرضہ لے رہے ہو، اوہ بندہ تہانوں ایہہ پچھے گا تے سہی کہ تسیں میرا ایہہ قرضہ کس طرح واپس کرو گے؟ تو جس ویلے اوہ ہن جنی دیر تک تسیں اوہنوں ایہہ یقین نہ دواؤ کہ تسیں ایس ڈھنگ دے نال جیہڑا ہے اوس دا قرضہ جیہڑا ہے نا اوہ واپس کرو گے، اونی دیر تک تے اوہ تہانوں قرضہ نہیں دئے گا۔ سو لہٰذا فرض کرو تہاڈے گھر ٹی وی پیا ہویا، تہاڈے گھر فریج پئی ہوئی ہے، تسیں اک بندے کول جیہڑا ہے 20,000 روپیہ قرضہ منگدے ہو، تو اوہ کہندا کہ تسیں میرا قرضہ کس طرح واپس کرو گے؟ تو ہن تے ہور تے کوئی ایسی شے نہیں ہیگی۔ تسیں اوس نوں کہندے ہو کہ میں فریج ویچ کے جیہڑا ہے ایہہ قرضہ جیہڑا نا لاہ دیاں گا، ایہہ ٹی وی ویچ کے جیہڑا نا قرضہ لاہ دیاں گا۔ جدوں اوہنوں یقین ہو جاندا ہے کہ ایہہ اینی کو مالیت دا ہیگا، اوہ تہانوں اونے پیسے جیہڑا ہے اوہ دے دیندا ہے۔ ایسے طرح ہی I am F وی جیہڑی ہے، اوہ وی ایس طرح قرضے نہیں دے دیندی کہ تسیں انج ریکویسٹ کرو تے تہانوں دے دیندی ہے۔ اوہ وی سارا دیکھ بھال کے، تو ایہہ جس ویلے حکمران تہاڈے قرضہ منگدے نیں تے اوہ پچھدے نیں کہ تسیں ایہہ واپس کس طرح کرو گے؟ فیر ساڈے حکمران کہندے نیں کہ جناب، اسیں فلاں جیہڑی چیز ہے اوہ تہانوں دے دیاں گے۔ اوہ کہندے نیں کہ اوہ تے اینی جوگی نہیں ہیگی، اوہ تے ایس قابل نہیں ہیگی کہ اوہدے نال ساڈے جیہڑے نیں ادھے پیسے وی وصول ہون۔ تو آ جا کے ایہہ جیہڑے یوٹیلٹی بلز ہوندے نیں، ایہہ ہی ہوندے نیں جیہڑیاں ڈائریکٹ پیمنٹاں ہوندیاں نیں اور جیہڑیاں سدھیاں سدھیاں عوام دے کولوں آنیاں ہوندیاں نیں۔ ایہہ فیر ساڈے حکمران کہندے نیں کہ جناب، اسیں بجلی دا بل ودھا دیاں گے، اسیں پانی دا بل ودھا دیاں گے، اسیں جیہڑا گیس دا بل ودھا دیاں گے۔ ایسے طرح ہور ایس طرح دے کئی معاملات نیں، کئی قسم دے ٹیکس نیں جیہڑے اوہ عوام تے لا دیاں گے۔ سو اوتھوں فیر جیہڑا نا جدوں اوہناں نوں یقین ہو جاندا کہ ہاں بالکل ایہہ اینی ایہناں دی عوام ہے، اینے ایہناں دے یوٹیلائزر نیں اور اینا لان گے تے اینا پیسہ جیہڑا ہے اوہ وصول ہو جائے گا، فیر اوہ جیہڑا پیسہ ہے اوہ جیہڑا ہے اوہ ایہناں نوں دیندے نیں۔ ہن ظاہر ہے ایہہ اک سسٹم ہے، اک نظام ہے اور پچھلے 76 سالاں توں جیہڑا ہے ایہی معاملہ جیہڑا نا ایہہ چلدا آ رہیا ہے۔ وچ جے ایسے گیپ ضرور آئے نیں جیہدے وچ اوہناں نے کھرباں ڈالر دیاں امداداں جیہڑیاں نیں اوہ ضرور دتیاں نیں اپنے عالمی مفادات نوں پورا کرن واسطے، لیکن ہن اوہناں نوں کوئی اوہناں دے ایسے مفادات نہیں ہے جنہاں دے ذریعے سانوں جیہڑا ہے کوئی پیسے جیہڑے نیں اوہ خیرات دے طور تے جیہڑا ہے، امداد دے طور تے جیہڑا ہے اوہ مل جان۔ سو لہٰذا اوہناں نے ہن جیہڑا نا سانوں ساڈے حال دے اتے چھڈ دتا ہے کہ اپنی کماؤ تے اپنی کھاؤ۔ کمان دی سانوں جیہڑی ہے اوہ عادت نہیں ہے، تو لٹن دی جیہڑی ساڈی عادت ہے اوہ ساڈی جانی کوئی نہیں۔ سو لہٰذا ایہہ جیہڑی 22 کروڑ عوام نیں، ایہہ ساڈے کول ہیگے نیں، ایہناں دا خون جنا اسیں نچوڑ سکنے ہاں، اونا اسیں نچوڑ لئیے۔ اور جدن مثلاً کہ ایہہ نچڑ گیا، اسیں کیہڑا ایتھے رہنا ہیگا؟ ساڈیاں دولتاں، ساڈے پراپرٹی، ساڈے بینک بیلنس جیہڑے نیں، اوہ سارے دے سارے باہر نیں۔ ساڈیاں کیہڑیاں وفاداریاں ایس دھرتی دے نال جڑیاں نیں؟ اسیں جیہڑے اپنے چودھری صاحب نیں، اوہناں دی چھتر چھایا جا کے اسیں جیہڑا نا بہہ جانا ہے۔ پر میں ایہہ، سجنو تے مترو، ایہہ ملک جیہڑا ہے، ایہہ تہاڈا ہے، ایہہ زمین تہاڈی ہے، تسیں ایتھے رہنا ہے، ایتھے ہی تہاڈا جیونا مرنا ہے۔ ڈُلھیاں بیراں دا اجے وی کجھ نہیں وگڑیا۔ تسیں سڑکاں تے ضرور آؤ، لیکن سڑکاں تے آن تے اونی دیر تک کوئی فائدہ نہیں ہے جنی دیر تک تسیں منظم نہیں ہوندے۔ سری لنکا دے وچ تسیں دیکھیا کہ لوک باہر آئے، اوہ صدارتی محل تک وی پہنچ گئے اور اوہناں نے اوتھے انارکی دا اک ماحول وی پیدا کیتا، لیکن اوتھے معاملات جیہڑے نیں اوہ سدھے نہیں ہوئے۔ معاملات جیہڑے نیں اوہ اونی دیر تک سدھے نہیں ہونے جنی دیر تک تسیں خود نوں اک منظم تنظیم دے وچ جیہڑا ہے نہیں ڈھال لیندے، اپنے آپ نوں ویڑھ نہیں لیندے اور ایہہ جیہڑے فیصلے کرن دے جیہڑے اختیار نیں اوہ اپنے ہتھاں دے وچ نہیں لیندے، اونی دیر تک تہاڈی تے تہاڈے آن والیاں نسلاں دی جیہڑی بھلیائی ہے اوہ نہیں ہو سکدی۔ تاریخ دے وچ بہت سارے تجربے نیں، اوہ وی تسیں دیکھ لو۔ کجھ تجربے تہاڈے سامنے وی ہوئے نیں، اوہ وی تسیں دیکھ لو۔ مصر دے جیہڑا واقعہ ہے اوہنوں تسیں دیکھ لو، سری لنکا والا جیہڑا واقعہ ہے اوہنوں تسیں دیکھ لو۔ اس طرح مثلاً کہ اک انارکی دی کیفیت دے وچ جیہڑا ہیگا، اوہدے مزید نقصان ہی ہوئے گا، اوہدے نال فائدہ جیہڑا ہے اوہ کوئی نہیں ہونا۔ ہاں، اگر تسیں منظم ہو جاؤ تے ایہناں حکمراناں دے اندر اینی شکتی نہیں ہے کہ تہاڈے سامنے جیہڑا ہے اوہ کھلو سکن۔ ایہہ بزدل نیں، ایہناں نے ایتھوں بھجن لگیاں دیر نہیں لاؤنی۔ لوڑ ہے تہانوں شعوری طور تے منظم ہون دی، تے مینوں آس ہے کہ تسیں ایہناں گلاں تے غور کرو گے، ایہناں گلاں نوں اگوں ٹورو گے اور ایہناں گلاں نوں عوام دے وچ اک بحث بناؤ گے۔ تہاڈے ساریاں دا بہت بھلے وا کہ تسیں ساڈے چینل نوں مان دیندے ہو۔ مینوں آس ہے کہ تسیں ساڈے اس چینل نوں ہور زیادہ توں زیادہ شیئر کرو گے، اور اج دے جیہڑے ساڈے معاشی، سیاسی، سماجی حالات نیں، اوہ لوکاں نوں اوہدے نال جانو کران لئی ایہہ چینل جیہڑا ہے اپنا بھرواں کردار ادا کر رہیا ہے تے کردا رہے گا۔ تہاڈا ایہدے وچ صرف کردار ایہہ بندا کہ ایہنوں زیادہ توں زیادہ لوکاں تک جیہڑا ہے اوہ ٹورو، پھیلاؤ، ایہنوں سبسکرائب کرو، لائک کرو، ایہدا گھنٹی دا بٹن جیہڑا دباؤ اور ایہدے اتے جیہڑا نا اپنی جیہڑی رائے وے اوہ وی دیو۔ اگلے ستوارے فیر ویلے دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہوواں گا۔ اجازت دیو، کل دا بھلا تے کل دی خیر۔